حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سپیشل گھروں اٹھ دے مسجد نبوی تو اٹھ دے گلیاں بازاراں دے اندر چلے جاندے گلیاں بازاراں دے اندر بلند آواز نال تکبیر پڑھیا کر دے اللہ اکبر بلند آواز نال تکبیر پڑھیا کر دے اور جیڑا انہاں کولوں سندا انہاں کولوں سن کے آپ بھی تکبیر پڑھن لگ جاندا عاشق مزاج عاشق ٹیب ہینڈ فری لائیے جناب وہ گلیاں چ جا رہا گانے گاندا جا رہا موبائل تے انہیں گانے لائے نے انہوں کوئی شرم نہیں آتی لیکن سانو اللہ اکبر بلند آواز نال پڑھدیاں شرم آتی اس نوجوان نو کوئی شرم نہیں آتی شیطان دا نام بلند کرن لگیا کہ شرم نہیں آتی رحمان دا نام بلند کرن لگیا شرم آتی بسم اللہ الرحمن الرحیم والفجر وليال عشر والشفع والوتر فرمایا قسم فجر دی اور قسم 10 راتاں دی اور قسم طاق اور جفت دی انہاں 10 راتاں تو مراد بعض مفسرین نے ذوالحج دیاں پہلیاں 10 راتاں مراد لیاں نبی علیہ الصلوۃ والسلام نے ذوالحج دے پہلے 10 دنوں دی بڑی شان اور عظمت بیان فرمائی ساڈے معاشرے دے اندر رمضان دی عبادت دے حوالے نال بڑی ایک توجہ پائی جاندی ہے بڑی رغبت پائی جاندی ہے لوگ انتظار کرتے ہیں رمضان دا چن طلوع ہونے والا ہے جو ہی رمضان دا چن چڑھدا مسجداں دی رونق بڑھ جاندی ہے زیادہ ہو جاندی ہے لیکن ذوالحج دے چن دے حوالے نال لوگاں دے دلاں دے اندر کوئی رغبت نہیں پائی جاندی حالانکہ پیارے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ذوالحج دے پہلے 10 دن پورے سال دے دناں نالوں افضل اور بہترین دن نے اینے بہترین اینے افضل دن پورے سال دے ہے ہی کوئی نہیں حتیٰ کہ رمضان دے دن بھی افضل نہیں محدثین نے یہی ونڈ لائی ہے کہ رمضان دیاں راتاں افضل نے اور ذوالحج دے دن افضل نے رمضان دے آخری عشرے دی راتاں دا قیام کیتا جاندا لوگ بالخصوص عبادت کرتے ہیں اور ذوالحج دے پہلے 10 دنوں دی بالخصوص عبادت دی رغبت دلائی گئی فرمایا کوئی عمل اللہ نو اتنا محبوب نہیں جنہ انہاں 10 دنوں دا عمل محبوب ہے حتیٰ کہ صحابہ نے کہا اللہ دے رسول جہاد کرنا بھی افضل نہیں فرمایا ہاں جہاد کرنا بھی افضل نہیں ہاں اس مجاہد دا مقابلہ نہیں کیتا جا سکتا جڑا مجاہد اپنا اسلحہ لے کے مال و دولت لے کے اپنی جان ہتھیلی تے رکھ کے میدان جہاد دے اندر کوددا نہ او دا مال بچدا نہ اسلحہ بچدا نہ او دی جان بچدی ہے او دی کوئی شے نہیں بچدی فرمایا اس مجاہد دا مقابلہ نہیں کیتا جا سکتا وگرنہ جہاد نالوں بھی افضل عمل انہاں 10 دنوں دی عبادت کرنا ہے اور نبی علیہ السلام نے فرمایا کہ انہاں 10 دنوں دے اندر کرنا کی فرمایا فاکثروا فیہن کثرت دے نال انہاں دے اندر تحلیل بیان کریا کرو تحلیل بیان کرنا لا الہ الا اللہ پڑھنا فرمایا تحمید بیان کرو الحمدللہ پڑھیا کرو تکبیر بیان کریا کرو اللہ اکبر پڑھیا کرو اے عمل سب تو زیادہ اللہ نو محبوب ہے کثرت دے نال پڑھیا کرو اور حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سپیشل گھروں اٹھ دے مسجد نبوی تو اٹھ دے گلیاں بازاراں دے اندر چلے جاندے گلیاں بازاراں دے اندر بلند آواز نال تکبیر پڑھیا کر دے اللہ اکبر بلند آواز نال تکبیر پڑھیا کرتے اور جیڑا انہاں کولوں سندا انہاں کولوں سن کے آپ بھی تکبیر پڑھن لگ جاندا تو ساڈے ہاں اس چیز دی رغبت ہی کوئی نہیں پائی جاندی جدوں اسی بچپن دے اندر سا ادوں ساڈیاں مسجداں دے اندر تھوڑا جہا ماحول یہ ہے سی کہ ہر نماز تو بعد لوگ بلند آواز نال تکبیراں پڑھدے سن
لیکن علماء نے جدوں یہ نفی کی کہ یہ دلیل کوئی نہیں، ہر نماز تو بعد بندہ بلند آواز نال اجتماعی طور تے تکبیراں پڑھے، ہاں یہ بات درست ہے کہ گلیاں بازاراں دے اندر نکل کے بلند آواز نال تکبیراں پڑھیاں جان، اساں ایک کام تے چھڑ دیتا جڑا سوکھا کام سی کہ جی دی دلیل کوئی نہیں، چلو انہوں چھڑ دیو، یہ بھی محبت رسول دی نشانی ہے۔ جس عمل دی دلیل کوئی نہیں اس عمل نو چھڑ دینا یہ بھی محبت رسول دی نشانی ہے، اور اے اعزاز بھی اللہ نے صرف اہل حدیث نو دیتا ہے، وگرنہ دوسرے لوگ تے جنہ دی دلیل نہیں ملتی انہاں دے اوتے بضد قائم نے، ایسی ایسی ضد لائی ہے کہ مردے مر جاندے نے لیکن وہ عمل نہیں چھڑتے۔ یہ اعزاز بھی اللہ نے صرف اہل حدیث نو دیتا کہ جی دی دلیل کوئی نہیں ملتی وہ عمل چھڈن واسطے تیار ہوندے نے، کیونکہ علماء نے انہوں کٹ کٹ کے سنایا، بڑا بار بار سنایا، ہاتھ نبی دے پھڑائی جن نہ تھے اپنی چھڈی گل کتھ اپنی تے ساتھ اپنی، بس پیچھے پیچھے چلنا وہار ہو گیا، جدا پاک نبی دے سنگ پیار ہو گیا وہ ہی بیڑا پار ہو گیا۔ تو جی عمل دی دلیل نہیں انہوں چھڈنا بھی بہادری ہے، اور اے اعزاز بھی اہل حدیث نو حاصل ہے۔ تو اساں کیا ہر نماز تو بعد یہ دلیل کوئی نہیں، ہاں یہ دلیل ہے کہ بازاراں دے اندر پڑھیا جائے، چھڈ تے دیتا پر لیکن اساں پڑھنا بھی چھڑ دیتا، گلیاں بازاراں دے اندر بھول گیا۔ اج دا نوجوان جڑا عاشق مزاج، عاشق ٹیب ہینڈ فری لائی ہے جناب، وہ گلیاں چ جا رہا گانے گاندا جا رہا، موبائل تے انہیں گانے لائے نے، انہوں کوئی شرم نہیں آتی، لیکن سانو اللہ اکبر بلند آواز نال پڑھدیاں شرم آتی، اس نوجوان نو کوئی شرم نہیں آتی۔ شیطان دا نام بلند کرن لگیا کہ شرم نہیں آتی، رحمان دا نام بلند کرن لگیا شرم آتی۔ تو حضرت عبداللہ بن عمر، حضرت ابو ہریرہ گلیاں بازاراں دے اندر نکل جاندے، بلند آواز نال تکبیر پڑھیا کردے۔ نبی علیہ السلام نے فرمایا انہاں دناں دے اندر تکبیر پڑھیا کرو، پھر نبی علیہ السلام انہاں دناں دے روزے رکھ دے، انہاں سارے دناں دے روزے رکھ دے، اور بالخصوص عرفہ دے دن دا روزہ رکھ دے۔ عرفہ دن دا روزہ اتنا خاص ہے، فرمایا کہ ایک سال دے پچھلے گناہ معاف، ایک سال دے آئندہ گناہ معاف۔ عرفہ دے دن دی فضیلت ہے کہ ایک سال دے پچھلے گناہ معاف اور ایک سال دے ایڈوانس گناہ معاف، اتنی عظمت اور شان والا دن ہے۔ 9 ذوالحج دا بعض لوگ یہ بھی پوچھتے ہیں اساں اتھوں دے سعودیہ دے 9 ذوالحج دے مطابق روزہ رکھنا کہ ایتھوں دے 9 ذوالحج دے مطابق رکھنا؟ اساں اپنے ایتھوں دے 9 ذوالحج دے مطابق روزہ رکھنا، اتھوں دے مطابق نہیں رکھنا۔ ساڈا مطلب پاکستان ہے، اساں پاکستان دے حساب نال ہی عید کرنی ہے اور پاکستان دے حساب نال ہی روزہ رکھنا ہے۔ تو فرمایا بڑی شان والا روزہ ہے۔ پھر نبی علیہ السلام نے فرمایا یہ عرفے دا دن اتنی شان والا ہے کہ اس دن اللہ دی ذات جنی انسانیت نو معاف کر دی کسے دن نہیں کر دی، بے شمار تعداد کے اندر لوگوں نو معاف کیتا جاندہ ہے۔ انجی سمجھ لو کہ شیطان واسطے انتہائی ذلت رسوائی اور بربادی دا دن اے یوم عرفہ، کیونکہ وہ دی محنت تے پانی پھیریا جاندہ ہے، وہ دی محنت تے پانی پھیر جاندہ، اللہ دی ذات سارے نو معاف کر دیندے نے، حاجی جننے گیا ہوندے نے اللہ دی ذات معاف کر دیندی ہے۔ تو جتنا ذلیل و رسوا اس دن ہوندہ ہے کسے دن نہیں ہوندہ۔ پھر بعض مفسرین نے یہ بھی کہا کہ عرفہ دے دن ہی ایسا دن ہے کہ اللہ دی ذات نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا، اے آیت نازل فرمائی، اے دین مکمل ہویا تے عرفہ دے دن ہویا، میدان عرفات دے اندر یہ آیت نازل کیتی گئی۔ پھر اس تو اگے 10 ذوالحج دا دن بڑی شان والا عظمت والا، جس دن قربانی کیتی جاتی ہے۔ قربانی بھی بہت بڑا عمل ہے، بہت بڑی شان والا عمل ہے، بے شمار فضائل قربانی دے بیان کیتے گئے۔ تو 10 ذوالحج نو سب تو افضل ترین عمل قربانی دا دن ہے، لیکن اساں وہ بھی لیٹ کر دیتا کہ فلانا ماموں آئے گا تے کریں گے، چاچو آئے گا تے کریں گے، دوسرے دن تے جان بوجھ کے پا دیتی، تیسرے دن تے پا دیتی۔ جو ثواب پہلے دن دا بعد والے دنوں دا نہیں، جو ثواب 10 ذوالحج دا یوم النحر دا بعد والے 11 12 13 تاریخ دی قربانی دا نہیں۔
تو اس واسطے کوشش یہ کرنی چاہیے یہ 10 دنوں تے پوری نظر رکھی جائے اور اللہ دی رات نو راضی کیتا جائے، بالخصوص کثرت دے نال اللہ دا ذکر کیتا جائے، اور جنہ دنوں دی فضیلت زیادہ ہوندی ہے انہاں دنوں دے اندر ہر عمل دا ثواب زیادہ ہوندا ہے، تے جے انسان گناہ کرے تو پھر وہ گناہ بھی زیادہ ہوتا ہے۔ یہ بھی بات یاد رکھنی چاہیے۔ اللہ دے حضور دعا ہے اللہ سانو یہ عمل کرن دی توفیق نصیب فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون